آیت مبارک ترجم چھو وَاسْبِرْ نَفْسَكَ مَعَ الَّذِينَ يَدْعُونَ رَبَّهُ بِالْغَدَاتِ وَالْعَشِيِّ يُرِيدُونَ وَجْهَهُ इंदे मजलिस मज रबस याद आसन करान सुबह शाम ए टाट नबी सलम तुव तिंद मजलिस मोजा और वलियन हिंद शानस मज कर खुदा त्रहन सिपारन मज मुतअद्दद मकामातन पे जिक्र अक जाए फरमोन सो आयत उस याद दोपन अला इन औलिया अल्लाह ला खौफुन अलैहिम वला हुम यहज़ून अला दिबित गो खबरदार मरहबा क्या पदबुन इन अला इन औलिया अल्लाह यमज सैन वली छ आसान यानी अल्लाह तआला सनी वली छ न जवाब दियो अल्लाह तआला सनी वली छ ला खौफ तिमन चुन खौफ वला हुम यहज़ून नष्ट मन हुज़ून खौफ ति गोती हुज़ून ति गो तेल क्या पे जरूरत और बस यम ज चीज इस्तेमाल कर खौफ छ वन नबरम डर तला सारी वन हुजून छ वन अंदर डर नबर कि कर गो खौफ अगर ना एग्जाम पास गुस मे क्या वन कर अंदर अमिस परेशानी अतन हुजून तुशा तो समझा मगर हमेश ग खौफ पातर हुजून मरहबा खौफ थो हुजून हुजन मतलब गम मिसाल अगर बु गलत काम कर मे बर तेल जेल यह गो खो तुशा समझ जैसे यह हर इंसान मानस गम गो बदल नची पोर्मुत यह गोस लगन नौकरी यह अमिस पन गम मालिस यह कमी सुन तल वन सारी खौफ पन गम हुजून हुजन यह गो खौफ तो हुजन मन तर्जुम फरक तुशि समझ खौफ कम अगर तु रसा जवाब दियो सारी खौफ गो इस पानस मुतलिक अगर बह कम गलत कर मे वा अमु सजा अत व खौफ हुजून वन बेस मुतलिक जैसे मे नचु यह गोसम पास गुन यह गम रब दपन यमन वलियन न खौफ मे दो खुदाया खौफ आव मे समझ यानी पानस मुतलिक कहें टेंशन न थद पम कर मगर हुजून क्या गो हुजून गो बे सुन इमन क्या तलमो कशरी तशरी तशरी अगर तुम सुबह अल्लाह करो तो बहुत वे वन आई दिन थद पम अल्लाह ताला फरमावन अला इन औलिया अल्लाह ला खौफुन अलैहिम वला हुम यहज़नून यम वलिया तनाशी मन पनन गम यानी अल्लाह हमें जहन्नम में नहीं डालेगा जहन्नम मुक्त गम नकीर अल्लाह हमें कोई अज़ाब नहीं देगा अमुक त्याग न गम के मदमयान मौला ये चाहे सारनी पता वलियन चुन कहिं गम क्या वे मोछ इबादत करमिन ये मोछ रब्बी कायनात ने करमल मगर मे दम खुदाया यहज़नून क्या गव खुदाया यहज़नून क्या गो डर क्या गो दबुन लोगो सुन लीजिए नाशी मन वलियन पनुल डर तो नाशी मन गम पन्यन मुरीदन हुंद नाशी मन डर पनुन तो नाशक गम मुरीदन हुंद रब दबक वलियो तुम्हारे लिए भी जन्नत है तुम्हारे अकीदत मंदू के लिए भी जन्नत है अल्लाह इन औलिया अल्लाह ला खौफुन अलैहिम वला हुम यहज़नून अलमदारस शान आला अलमदारस अजमत आला अमे बावजूद अलमदार शाही हमदानस कुन अर्ज करन नूंद रेश अर्ज कर शाही हमदान पीर जन्नतस है जम पानस ये तो बलमदार क्या वजह दबुन ये मन माचु न पन डर न चुक मुरीद नुई हुंद गाम अपना तो हमने कर लिया तिल ते पुशरो हूं पान शाही हमदानस मैं तो मस्पीर ये ते जंदस मन तोर निनाई ते मैं ते मुशराई जिनके
دستگیر تی مشرا سی گو لا خوف علیہم ولا ہم پیر کامل غوث اعظم شیخ سید عبدالقادر جیلانی ان کا مقام ہی الگ ہے ان کا مرتبہ ہی الگ ہے یہ شان ہی بدل یہود تھزری چھ بدل یہود بجری چھ بدل ہمن چھ ربن مرتبہ الگ عطا کرم پیر کامل سمجھن برون گسو وے در دربار ذات پاک حضرت ال وڑ وچھو رب کائنات کیا چھ تو چھوس بیدا یہ میں وانن چھ گوس پاکس متعلق کہاں میریکل کرامت کرو بیان کہاں مد پت خبر ترت ماون اپز ماون ٹار ماون کہ ماون یم بروش کہ اس ونو تی گڑ وچھو قران کیا چھ ونا اگر تو کریو سری کل سبحان اللہ انشاء اللہ لول سان دشن خبر سری سبحان اللہ اب دیکھیے میرے عزیز اللہ کی بارگاہ میں چلے جاتے ہیں قرآن مقدس چھ متعدد مقامات پر تم واقع بیان کرن کہ اگے انسانی جہران سبدن کہ میان ربا یہ چاداں گسن وول آئیے اللہ کی بارگاہ میں چلے جاتے ہیں فرماون اللہ تبارک و تعالی چھ اخ نبی بنومت امس چناو حضرت حزقیل علیہ السلام سری ونو کیا حضرت حزقیل علیہ السلام حضرت موسیٰ علیہ السلام پت تقریبا تریم تم خلیفہ تمس پت دپان یو حزقیل علیہ السلام یس یہ قوم یمو کر نافرمانی کیا کر یمو کر اللہ تعالی سے نافرمانی اللہ تبارک و تعالی ہم کر یمن پہ عذاب کیا عذاب مگر دپن اللہ تبارک و تعالی ہن کمی آئی کورت قومس عذاب نازل خدای ذل جلال کریم سانی ستت ساس بنی اسرائیل کے لوکن آو اکوٹے ملکن موت وچھو وجہ کیا بنیو دپن یہ اکی ات قومس بنی اسرائیل اسمز آو وبا کیا آج تو شلن وبا آج جو دنیا چلن وبا شنا وائرس چلن کرونا وائرس منع کر نبی پاکو یس وبا زد آئیس تاؤن یہ آئیس تجیزی انہوں چلن تو ایک خزبن اندر کیا فرمو یہ پرن برون ہی دوڑی آئی کرتا نبی کریم اللہ نبی نابالی صلی اللہ علیہ وسلم فرمو یس وبا زد اللہ قسم داش تمیس پائیدن تا جنیرون یس وبا دد علاقک آشن کی تمیس پیز تور گسن کی ریزن چھو اگر وبا دد علاقک بی جائے گو تمیس آئیز وائرس سلائر بی جائے کار سبحان اللہ اسے آل چھوی سائنس ورن صحیح بخاری شریف اس مذکار تو فرموید حضرت نبی اکرم حضور فرمو وبا تاؤن کی وجہ سے جیسے ان چلن کے حتا یس کن جائے زلزلے میں دور نے وبا پتہ موت تو آنی ہے یعنی اگر تے کا وائرس ہو سی اگر تے کا تکلیف ہو سی لاری باقی ان تھے تمن فرمو ون تو گئے جو نو اور کے تاکہ اگر نہ تے کا تکلیف ہو سی اگر سات شارس من کو اس تے لاری یہ کہیں فرمو حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم اور ازیون گسا یہ قانون چھ خدا صبن ہمیشہ پٹھ تھو ہمیشہ پٹھ تا دمی ازلی آدم سے زمان ون بوجو توجہ سان کا دبن بنی اسرائیل کے لوکن مز آو تاون وبا آو ہمو دب ہتا پان بچاو نو خاطر چلو اس یم شہر ما نہ جواب ونیو جواب یم شہر ما چلو ہم یہاں نہیں رہیں گے ہم باغ چلے جائیں گے حتا نادانوں کو تو گسو دفن اس کا سو تت جائے یت جائے نو وبا آسی یت جائے نو تاؤن آسی یہون سلن کیا کرے حتا ربی کائنات اس یہ کرنو یوست کسے یمن یل وند آو تو کیا چھو چلن دفن اگر اس وبا جائے روی اس مرو کیا کائت مارا تلاز یم نارچو نا یت پڑیم ترو یال بار ہا ونیا ترے پا دیو ون جواب میں کریو سری یا رسول اللہ یہ مودب اگر اس وبازت علاقہ سن ضرور اس کیا نہ جواب ونیو اس مارو تے اس تے سالو وس بیمو تاجے تو بابا ان از وبا یہ مس آسی یا علاقہ سن وبا آسی تچن لوک مارن مرن چ ہر کوئی شاید مرنا تو ہے مگر یمن نادان و ضعیف الاعتقاد کمزور ایمان یہ مودب اگر اس وبا زد علاقہ سن ضرور
गौशी पाक समझावन तई गौशी पाक थोड़ा करियो तवज्जो सन बुझो का दबुक अगर इस वबाजर इलाकस मजरूई खबर यत माई ताऊन तो इसमा मरो इन्होंने शहर को छोड़ दिया था वक्त के नबी अनोस नगवन मुल फिर से उनके बाग में ही जाना ये गलती कर जे उनके ये नहीं इतना दानल करियो ये मोमोनी ने तो ये बाग गए रब्बी कायनातन सूज मलक कख क्या सूज दिन में नमन जो शायद ख्याल यूस आई जस्ट चाइल्ड सो मायर में दबनक दिस क्रखा आ نمس ربا بکیا بند موتو کیا کیا عربی لاکھ موتو ام دل کرک موتو دپن بنی اسرائیل کن سبتن ساسن لوکن گئی کنن مد آواز موتو مطلب گو مریو موتو مطلب گو دپن ست و ساسن گو ایتھی انتقاق شوس بو قران پر یم کم موجب سل کم خوف نہ تل تل جواب جو اس کھلے مرنے کی خوف کم خوف یمن پتہ ایم سی جی پر موت اللہ سن تو ملک تو میں جس کر ایک دار ایم پر موت مریو تمام موت تمام ان کو انتقال سب افسوس بنی اسرائیل پہ لاش پتھر روایت اندر دبن تمام ان بدنس خودی من مکریار مشک وت بدبوئی و یم لوگ زندہ یس یم نہ تاون من سلن ویل اس کے دبن یمن گو انصاف یمو دو بھتا رات تام اس اسے مد وین کرخ نہ فرمائنی مگر یمن چھ بدبوئی واریا یمن چھ بد مشک یمن واریا چھنا سلا اج اج لاگو اس یمن دیوار دیوار اس اندر کن روزن یم بند نا دلاس تری شو آج جواب ہی ون خیر شا نندر شا خزم زیاد دلاس سری کریو یا رسول اللہ دیوارس اندر کن رو دن یم بند تاکی مشک نیر نیبر یہ پد گیسے کلاشن تو چی گیسے تبن یہودیو بنو این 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 یمن تمام دیوار یلیم آت دیوارس اندر آئی تھا ان لاش شن پہ گورو کفن کنس لاش شن کفن درائید کنس لاش شن کبر من دفناو نامود کے تبن یم چی اتھائی پائنٹ تو اپر آ وقت پیغمبر حضرت حزقیل علیہ السلام یا اپر یلی اپر آو تو ایم سترو نظر ایم وش پانن تم تمام سوچتی کٹ مز دیوارس یمن وشن مشک وش مز یاد گشت تھاون ہر نبی چھو آسان دل بور جواب ونیو نبی کیا چھو آسان دل بور یمن چھن آسان یم چھن نرم تھم یم روزن امی آئی تیل کیا پھوئی دی روز پر نا امتس پڑا آسان شیپی تپنی میں اس گو اندر کین خبر کیا وای حتا تھلا تھا دی کریو سبحان اللہ دبن وای میانی ربا رافتا مویس میسی کھون رافتا مویس میسی کھون کریم ربا بوسوس چون کلم بلند کرم تی مویسیم ساد دیون خود بچون ایسیم بلند کرم وین گا یخنا فرمونی وین گو وخ آگ گلتی دی چکور تک سری ملیا میڈ تمام انچ بدبوئی وطن تمام انچ ناپوئی کلیون دبن میانی ربا میں کسن خبر کیا پیار سے پیار سے پیار سے دبن میان ربا میں چھو خبر کیا گزن میں چھو برداشی پینی امتو گزن رب دبن حزقیل کیا بولنا چاہتا ہے نا نا بمانو نو تیل کیا کرنو تو سوری تھائی دے تھائی دے حزقیل بولنا کیا چاہتا ہے دبن ربا گناہ گاری سی حتا اوب داری سی مگر یم چھنا میان امتی یہ چھو نبی وانا نبی اوائی چھو اس تیدہ پا اس یہ چھ تیت چھ اسی دبن میانی مولا یہ تھی ایست مگر میانی امتی ہے گناہگاری ایست مگر میانی امتی ہے نافرمانی ایست مگر میانی امتی ہے دبن حزقیل سے کیا چھو یہ سن وانا دبن میانی ربو ما نخنا میون پیار سے پیار سے پیار سے کہیے دبن میانی ربا مانک نامیون کری حق نایم مرد بی زند بی گزراوان یم زندگی یت دنیا حسمان
ربن دبوز ہتاہیز کی یم چھنا فرمان ست ساس میں نا فرمانی کرنویل میں تو میانی ربا وائن کیا مانک سو ہوند گونا کیسا گوب کیون حزکیر سن منگون کیسا گوب ربا چینش کیا دبون ست ساس کنون ست لچ کنون ست کروڑشتن یورشتن نبی سند اخ دعا بچ سک ہم گونا مشراون ساری مگر محبوب سن دعا چسن رد کرن کے This is the basic reason why we are loving the saints of Almighty Allah. Almighty Allah has given them the high rank in His court. Hang to mangai chhe is mohabbat karani man ke. Tumne hit ki ilmai kya tumne khunaya? Thaide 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 kariyo sari subhan. Vaishya mein zyad wali zurat ke tach paan iman odhana saan. Odhana chana action asma hoti saan. Dabun mein rabba vayn da mazis ki ilma bar parwai ma bar parwai. مگر اڑجو جمع گسیو تہندی حکم سے ہز کیلن مو دبل او اڑجو رب سن حکم سے گسیو جمع دبل ہر ایک انسان سن اڑج لج پن پن اڑج سر کھن وا دوز دعا گئی یہ دوئی مے تو میں کوس ون میں اگر اکوئی ہوں تو کیز ون مز کروا کانن تھا کانن کروا تھا کریو ساری سبحان اللہ ہز کیل علیہ السلام تو والسلام فرماون اے ارجو کھیو پان ون واٹ دبن ارجو کھیو پان ون واٹ مشکل ما چھو گسا مے چھ محبت تو اسی مے چھ پتہ چھ لول مسلم تائی تھوڑا ایم سے تھوڑا نا تگڑو پان کرا دبن ارجو کھیو پان ون واٹ دبن ارجو لوگ پان پان نر کھیو پھک سر وا زنگو کیو گھرن سروات ہر ایک کیو پنستان سروات دبون ہزکیل کارمان دویم دو جو کارمان دویم آلو دبون ربا کیا دبون دب اے ارجو رجو پنی پنی جائی پنن پنن ماز او تاماز گوڑ ڈانچے ہی ہو ارجے یا وہاں کیا فرمونا دبن ہر کن جائی چھو پانی پانی مازی ون پانی پانی مازی ون پانی پانی مازی ون دبن ربا یہ دیکھو دبن ہزکیل کارمان دویم آلو دبن ربا کیا دبن دا بک ون مردو وچو سا تھود بیزنی اللہ دبن ہزکیل اندب او مردو تھود گیسی وجل ستت ساز بنی اسرائیل کی مرد گئی بی زند یہ کاس کتاب مز مش ماتھ ہو یا ونو تھا یہ کاس کتاب ون چ پروردگار سورہ بقرہ پار نمبرز ایت نمبر 47 اس من بین خرجو من دیارہم اے محبوب تئی وچھونا یل تیم لوخ پنی شہر من چلے کین خوف سے گڈ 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 وہم اولوفن حضر الموت تمن اوس باسن اسمائی تمن اوس باسن اسمائی موت وبا سجما مرو اس تمن فقال لهم الله موتو ربن و نخ مریو ثم احیاهم پت و نخ گسو زند تمن مر تمی زند تے کر ان اللہ لذو فضل علی الناس ولکن اکثر الناس لا یشکر مر تے مگر پریکٹیکلی گو پریکٹیکلی کور یہ آلو فرشتن بے کور وقت کے نبی نہ پیار سے پیار سے یہ چھو برابر بہن گھنٹن ہن موضوع کوچن یہ چھو اڑی گھنٹ موجود ہوں تھائی پام کریو سبحان اللہ او لوگو قرآن مقدس فرما من رب دبن میں ون مخ مریو تو تم موج میں ون مخ زندگی سو تو تم گئی جن میں دم میانو ربا پریکٹیکلی یہ چھو ملک ونن مریو تو تم جمارن پریکٹیکلی چھو نبی دبن گئی سو جن تو تم جن گسن کریما سمجھی آنو دبن میانو بندو تمہیں آج تک توحید اور شرک کے درمیان فرق آج تک سمجھ میں نہیں آئی دبن فرشت تکو میو نہیں نبی تکو میو نہیں بو بولتے وہ ہیں اذن ہمارا ہی ہوتا ہے
وۄنۍ اگر ولی کرِ یٲری ژٕ ؤنۍ زِ نہٕ یہِ گوٚو شِرک کانٛہہ دَپے کیٛازِ دَپیس رۄبَن دوٚپ اُہُنٛد دِنُے گوٚو میون ییٚلہِ تُہُنٛد مارُن گوٚو رۄب سُنٛد مارُن تُہُنٛد زِندٕ کَرُن گوٚو رۄب سُنٛد زِندٕ کَرُن تیٚلہِ گوٚو نہ تُہُنٛد دیُن تہِ ہے ؤنِو حظ سٲری مےٚ دوٚپ میانہِ رۄبا ہوٚتٮ۪تھ آوُم سَمٕج مگر ییٚتٮ۪تھ چھِ زٕ طٔریٖقہٕ اللہ تعالیٰ چھُ مَلکَس دَپان ژٕ کَر آلو موٗتو مٔرِو تِم چھِ ہُمِس دوٚپُن ژٕ وَن یِمن گٔژھِو اَکہِ زِندٕ کٕہٕنٛدِ حُکُم رۄبا ہُتھ چھُ آلو کَران ہُتھ چھُ آلو کَران دوٚپُن نہ چھُ ہُے خۄدا نہ چھُ ہُے خۄدا خۄدا چھُس بہٕ پانے نہ چھُ ہُے خۄدا نہ چھُ یی خۄدا مگر یاد تھٲیزیو بندٕ گانہِ خۄدا چھِنہٕ مےٚ نِش جُدا تہِ کَتھ چھا سَمجھ یِوان یہِ گوٚو زِندٕ گژھنُک اَکھ تہِ سٲری سٲری زِندٕ گژھنُک ییٚلہِ مَلک چھُ وَنان یا ییٚلہِ وقتُک نبی چھُ وَنان مَرُن تہٕ زِندُک اَکھ تہِ پٔکۍتو برونٛہہ قرآنِ مُقدس وَنہِ بیٛاکھ واقع بیان فرماوان دَپان وقتُک نبی اوس حضرت عزیر علیہ السلام أمسٕے عزیر پیغمبرس شان وٲلِس عظمت وٲلِس نبیس عظمت وٲلِس پیغمبرس عظمت وٲلِس نبیس دَپان أہٕنٛدِس علاقس أہٕنٛدِس قومس پٮ۪ٹھ کوٚر وقتٕکۍ بادشاہن امالکہن ظُلم سخت عذاب کوٚرنکھ أمِس اوس ناو بخت نصر بخت نصر بخت نصر کیاہ بادشاہس کیاہ اوس ناو کِتھ پٲٹھۍ اوسُس ناو أمِس اوس نہٕ ایٚکچُؤلی ناو کینٛہہ یہِ اوس بچہِ پیوٚمُت اچانک بنی اسرایل کِس أکِس پوتلِس برونٛٹھ کَنۍ تٔمِس ٲسۍ دَپان نصر یِمو دوٚپ وۄنۍ یہِ بچہِ کٔمۍ سُنٛد أمِس یہِ آو لاپتہ قرار دِنہٕ یِمو لیوٚکھ أمِس ناو بخت نصر نصر سُنٛد نیٚچوٗ یہِ چھِ کَتھا کُفرس یہِ اوس نصر سُنٛد یہِ بَنیو بوٚڑ بٔسِس بادشاہ مگر بَنیو زٲلِم دَپان أمۍ کوٚر بنی اسرایلس تختو تاراج کانٛہہ ترٛووُن نہٕ زِندٕ کینٛہہ دَپان لَچھِ بٔدی چھِ تِم یِم أمۍ مٲرۍ لَچھِ بٔدی کٔرِن قوم بدر دوٚپنَکھ تُہۍ ژٔلِو وَتنہٕ منٛزٕے لَچھِ بٔدی تُلِن تہٕ یِم کٔرِن کٲم کیاہ کٔرِن أڑۍ مٲرِن أڑۍ کٔرِن مُلک بدر أڑۍ کٔرِن کٲم دَپان یِم قٲد کٔرِن یِمن قٲدٮ۪ن منٛز چھُ اکھ وقتُک پیغمبر حضرت عزیر بادشاہ یہِ وقت امالکہ یہِ ووت بخت نصر أمۍ کوٚر یہِ سورُے شہر تباہ تہٕ برباد اَتہِ تھووُن نہٕ بقایاتٕے کینٛہہ دَپان قٲدٮ۪ن منٛز چھُ وقتُک نبی کمٕے کینٛہہ کال گوٚو أمِس وقتہٕ کِس نبیس گٔیہِ رِہٲیی کیاہ گٔیس ناو کیاہ اوسُس حضرت عزیر زُبیر نہٕ عزیر عین زا یا تہٕ را عزیر سیدنا عزیر علی نبینا علیہ السلام گٔے آزاد اتے ووت یہِ بیٚیہِ واپس پنٕنِس شہرس منٛز یہِ گوٚو بڑٕ حیران دوٚپُن میانہِ مولا کانٛہہ مکانہ چھُنہٕ ییٚتہِ روٗدمُت رۄبا سورُے چھُ برباد کُنہِ جایہِ چھُنہٕ کانٛہہ اِنسانا کُنہِ جایہِ چھُنہٕ کانٛہہ زنان مٲنِو کُنہِ جایہِ چھُنہٕ کانٛہہ مردا سورُے چھُ ختم گوٚمُت کریٖم رۄبا واے خۄدایو یتھ کیاہ بَنہِ اَتے پیٚیَس نظر یِمن میوٕ کُلٮ۪ن کُن یِمن وٕچھُن پَپیومُت مال مگر والن وولا وٕچھنَس پَپیومُت مال وٕچھُن مگر والن وولا نہٕ کانٛہہ مےٚ ووٚن تۄہہِ نبی چھُ اُمتہٕ خٲطرٕ آسان شفیٖق مرحبا کیاہ چھُ آسان دَپان عزیر علیہ الصلوۃ والسلام گوٚو دِل بے قرار دوٚپُن واے میانہِ رۄبو واے میانہِ خۄدایو میون شہر گوٚو برباد سُہ تہِ آسہِ ہا کانٛہہ وقتا ییٚلہِ یہِ آباد بیٚیہِ گژھِ بیٚیہِ ہیٚکہِ یہِ کِتھ پٲٹھۍ چھُ مُمکِن خۄداے ژٕ کَرِہن یہِ بیٚیہِ آباد تُہۍ چھِوا ییٚتہِ أمِس گوٚو أنٛدٕرۍ کِنۍ اِشکال پٲدٕ رۄب کِتھ پٲٹھۍ کَرِ یَتھ شہرَس بیٚیہِ تُہۍ تھٔکوٕ شاید
ییتنے رودی بقایا کی کس پڑ گئے یہ کو شکران کھایا حضرت تبن ونی وہ تو غیر اللہ نبی نا علیہ السلام ان تو میو تو بولن بول کو کیا بولن صلی اللہ علیہ یم سالس بلم اغدود سیر دسم دعوت رسول نازنین صلی اللہ کرم خان روشن نور پن برمز معرفت با یقین صلی اللہ علیک یا رسول گوس خیال دبن میان ربا سگت پینڈ کرن یہ بے آباد ہتا یہ بستی کت پینڈ گیس آباد کتین تم مرد بے کتین تم مستورات بے کتین تم زنان بے کج آش محل چمکن کج آش قوم بے چمکن یہ خیال اسمن وہ تو کونن کل پیڑ میں والت مگر اندر چھو بوئی کیا چھو چھنا آشنا تو یہ چھن کو گو بیلی خدا رچن اللہ تعالی دین نجا تعالی دین نجا کام بزرگ از یت گام اسمن کہین رود کہین نفر آسن تمس کیا باسا باسا کنا وقت کس نبی اس بائی زیادہ ایمونی میو ولت ایم پت چول سن رسا اور رسن تجن کی کورن کس مشک من جمع میو ہس انگور انگور زنی وا دچ دچوک رس کورن جمع ایتی انن پن کھار اوسس کھسون یہ تھون ایتی گنڈت اکس ٹکلس سے یہ کھن چنک سامان تھون لری پان بیوٹ پتھر تمن بکارے ون تھوڑا نند مگر کس پوٹ کوشر پٹ مویوس تو پھٹ ترون دپن یتھے ایم لڑ تروم یوت ربن فرمو ملکن موت کر سروخ کر نا تھاج کریو سبحان اللہ سجی وور چ حضرت عزیر علیہ السلام قریبن چ اٹھ آس پاس عمر سجن آس پاس چ حضرت عزیر علیہ السلام مسعود عزیر پیغمبر نیام ندر ترو ملکن موت او ایم کو روحی مبارک کب تمام جن ناو تمام انسان پرندن چرندن درندن ربن مخلوق بن ربن کر اہد وجود مبارک من غب کن عزیر اتن اگر کان اپر نیر تمس تن عزیر اتن عزیر قبر من ساری قرآن قرآن پیڑ زمین او لوگو مجھے بولیے کجا وندا سن آمد کج رت گلیا سن آمد کج موسم آسن بدلے مل کج لچس تاپ پیمود کج لچس رود پیمود عزیر علیہ السلام سن لاش مبارک چھو تمہیں آئی روزن میں دب میانی مولو آد گونا کیم دب نادان میرے اپنوں کی لاشوں کو جب زمین کے اوپر کچھ نہیں ہوتا تو زمین کے نیچے کچھ کیسے ہو سکتا ہے نہ چھو تھی معلوم اس لاش ہر کن آئے تک پھک وتن زیادہ بہ نسبت زمین اندر تیس نا تیوت وتان تین وتن دن اتن ہر تسن کرو سر بن چن اب دیکھیے ٹائم گزرو اک وری زو وری تر وری چور وری پانچ وری شی وری سات وری اٹھ دہ پندہ ون چھ سبحان لگ پنژ شیت گزرن گزرن گئی اک ہاتھ وری ہاتھ وری آتا گئی
ستن ورین پہ خدا جلال ہو بادشاہ بخت نصر کورمت ذلیل ربن سہ ملیا میٹ کورمت ربن چھ نو بادشاہ سوزمت ست وہر بعد سہ بادشاہ عادل سہ بادشاہ انصاف پسند ام چھ یہ بستی کرمز بی آباد تمام لکھ ان میں تم دورس مز دورس مز ادیرن وچمت اہد اولاد تین بڑیم تہد اولاد تین بڑیم یہ قوم بی گمت آباد یہ بستی بی گمت آباد ازیرس کیا اس ہاتھ وری برونٹ خیال قرآن مقدس دبن وو کلذی مر علی قریۃ وہی قاویۃ علی عروشہا دبن سو میون یار اس اوس فرشس پڑ آرام ترویت پت کال انا یحیی ہادہ اللہ بعد موتہا دبن سو میون یار اس اک دو اک بستی کن دراو پت وونن کت پٹ کر خدائی یت مرد زمین از بے آباد فاماتہ اللہ میت آمن ثم باسہو رب دبن ہاتھ وری گئی آدھا ہتن وری سو گزرو موت ہت وری آدا گئی ہج وہر بعد کور میں ازیر بی اک لٹی زندہ مے باسن ہوتن سمجھ وین کتھ کیا ہوت کرن بے جان قول کم لبست تن سربن وان سمن اجر صوبا چ کوتا کال گوی مز کیا ہے نہ تھد کریو سری سبحان قول کم لبست وان کوت کال گوی آرامس قول لبست یومن او بعد یا یا دوخ یا تلا تھا دے کریو سوری سبحان قران قران نے پر عربی عبارت شروع پرم دبن کال کم لبس تو ای میں برکوت کال سرودس آرام پرما کال لبس تو یومن او بعد یوم دو کھڑ آش گومن صبح پیٹ دگرس تام آش گومن بے کوتا جتو ایت آت پاس کچھ بوئی یہ دپن دو نہ تو نے چھنہ بیا دار یہ چھ ونان ہاتن ورین ہاتس او لوگو تو پتا چلا ولین آشن قیامت دک دک کہن خوف پنچہن ساسن ورین برابر گوہ چانت میان خاطر دو تہند خاطر چھ ہاتھ وری تہ اکوئی دو ہاتھ وری تہ اکوئی دو ہتا پوز ونزو تم پنژہ ساس وری یل گسن یمن ولین باش بروچا گو تہند خاطر ما چھئی سختی چھ ان گنا تبنس مانسا کوتا کال گو خدایا دو کھن پربن فرمس کول بل لبست مئتا ہاتھ وری سینچری کر برابر سینچری گمت ایک سو سال گزر گئے ہاتھ وری گئی دنیا من درام کس فنظر الى طعامک و شرابک لم یتسلن دبنس تراو پنس کھین چنس کن نظر تراو پنس کات کھین چنس تو قابل مے کچھ پتہ قابل سوت دبن تراو پنس کھین چنس کن نظر لم یا تسن تچھن دانت تبدیلی آمز کے مے دب ربا ہوچھ نبی سو چھ پائی تمس گس مگر دشس دشس چھ نہ خراب گسن اے تلا سری ونیو مے دب میان ربا ہو گو نبی یا تو پتا چل گیا کریم ربا انگور کیا گو نو خراب میو کیا گو نو خراب دبن ہو چھ نبی یہ چھ نبی سوند ہو چھ نبی یہ چھ نبی سوند ولین ترائی تم دہ ربا اشتا دبن تھی انشاء اللہ کریما کیا دبن بہ دب ہو گو دسگیر تو گئی دسگیر سی
ولین سے ڈریو نسبت بزرگن سے تھیو نسبت فرمون اسلام یا تسنن تمن چھن کا تبدیلی تم گئن خراب کے تمن من آوین کا وانظر الہی مارک تراو تمن پائنس خار صوبس کو یا یتی چھو مے واس چھن گمت نا سوری سوری کہیں دب دی مائن کو کو دمس تم ترا وی خرس کن نظر پت کیا تم ون بر الہ مارکا ولی نجعلک آیتا للناس وان بنا بو نشانی یہ لوکن ہند خاطر کریما کیا دبن وندر الال اذام کیف ننشدھا ثم نقصوها لہما ستراو خرس کن نظر یتھ ایم نظر تراو ایم وشن ات کنے کھر کھر وشن مصر ملیا میٹ گمت مے تو ربا ہوتے چھو ہو کیا اس گون یہ گو مے او کیا اس گون خراب یہ کیا اس گو خراب دبن خار چھ خراب گسا تے ما چھو یہ مون دسن سمجھی یہ دبن خار چھ گسا خراب یوس خار آش دبن یوس خار آش سو چھ گتن میچ سٹی میچ زند چھ روزن ولی اللہ خار آج تمس زندگی وندگی سہ گھر مے سر مے سی مگر دس ترا خرس کن نظر یہ تھا نظر خدا صبن کر اڑج جمع کیا پہ ترو نک پہ گئے گو تھو خر گو تھو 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 تو خر گو زند تھی سمجھ اڑج گئی پان ایڈجسٹ ماز کھوت پانے دس گو یہ جمع قال اعلم ان الله على كل شيء قدير مش پتہ ربا تمام چیزن پٹھ تو طاقت اچھو ہوتی گئی زند نبی سند آل وس یہ چس رب دپن تھاو نظر بکرن یہ بے زند یہ اس واحد نبی یمس نچو اس پانس خود زیوٹ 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 یہ مول نچو اکھ تو وہ وہر تو مول ینگ ژتجی سبحان اللہ ہاتھ وری نا ادا گم مول کوتا ژتجی وہر نوجوان نچو اکھ تو ام پتہ زیوٹ واقع بتھ وی تکن گھن بہ تین مکن وقت ام پت کت پوٹ عزیر ات نیران پت گسن بستی مز تن کان پرزناون امس پت الگ اخ منظر تت پٹ پود سبدن قرآن پاک چھ ون سورے وقت چھ تیوتہ کی خر ہوتت کور ہمو زند یت کور ہوتت کور ہوتت کور ہون آلون زند نبی سند آلون یت کم کور ربن سیدوی وشت ون تریم پوائنٹ قرآن مقدس چھ ونان دپن حضرت ابراہیم علیہ السلام تہ گو اک دہ خیال دپن میان خدایا مے آو نہ یہ سمجھ کی ژٕ کتھ پٲٹھۍ کر ہیک مورد کم ون دپن مے آو نہ یہ اکھ سمجھ کی کریم ربا ژٕ کتھ پٲٹھۍ کر ہیک مورد زند ربن دپس ژےٚ کیا مے پیٹھ چھ نہ بھروسہ کی دپس خدایا بھروسہ چھ مے ژےٚ پیٹھ پورا مگر لتت معین قلبی مے گوس یتھ دلس سکون رسیانا ات کر تو کی سات اللہ تعالی فرمونس ژمبر پرواے یتی چھو ژمبر پرواے ژٕ کر کام ژانک تمام جانور ترے قسم امون پیکاک وغیرہ وغیرہ ان کے جانور دمس ژھنک یم مارت ام مار دمس ربا می مار دمس کر تو ون کام ژھن تم ژھنک یم دگیت کیا یتھے ایم دگ دمس ژھنک ون ترائت یم بالن پٹ کتے یتھے ایم بالن پٹ ترائن دمس وہ چھے تے پائی تم چھ الگ تو چھک الگ دمس اوا دمس کر تو ون کام کر تا ایم ونک ہو پرندو بولو دپن ہر اخ تان چھ پنس تانس سی رل تھی سمجھان اتنا تمام جانور اکوٹ ٹھیک ہوش رلان پنس ہوش رلان پانس سی آئی دوان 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 دس ربن یت پہ کرک بہ زند آلو وقت ون اگر بہ ون دسگیرن تہ کور آلو وما سا کھسہ کانہہ شرارت یتھے تمس شرارت کھس تو بڑ دس چو
تھی ات اہن کران جو بھی دھوکا قرآن مقدس آیات احادیث آثار ثابت امس شخص یہ ون مے تر کت چونکہ اگر وضاحت کر اس لگہ واریہ ٹائم تمس نیر سا ژورم واقع قرآن بیان کر حضرت موسیٰ علیہ نبینا علیہ الصلوۃ والسلام کوئی تورس کھوت پن تمام بنی اسرائیل ان واد نکل جائے اتے ون پنس بوس ہارونس دن تھی نظر دن بایا پروائے مبرکے موسیٰ علیہ نبینا علیہ السلام چ آسمان کھودمت تو کوہی تورس پہ کھودمت یتھ تور و خدا صوبہ پھلانی جائی پہ توحیدس من میں پن امتی ترمت تم رائے تمو شرک تمو دن مولا کیا دن دیکھیے دن موسیٰ علیہ السلام آو عجیب کت گم قرآن پاکی واقعات بیان کر دن موسیٰ علیہ السلام کوہی تورس پہ کھول بنی اسرائیل من نفرا امس ناو سامری تمام لکھ بلوت دن خطا موسیٰ چھو تھی دپان خدا مانو خدا زانو دپن زوا دپن یہ کڑو تلو دماغ من نبر سہ کس خود ہوئی گو اس وچمت بہو پریکٹکلی نوز بلا خدا دس کس دس ان پن تمام سون زیور یہ تمو کور پترو سانچس مز سوز گو ہن سانچ ات بنے بیا گا وسر یتھ بنے دس یہ گو نا یہ بنو ٹھے ووس دن تروس کی تھان پہ فل کھنڈ ام لاج کت کر کیا لاجن کر تمس وشتو ون تو یور کی موسیٰ پیغمبر موجزات امبار ہائی نادان گئی تم ساری موجزات مشتی دبوکھ نہ نہ نوز بلا یہ خدا ہمو لوگ پوجا کرنے سی وسل دپان یل اور حضرت موسیٰ علیہ السلام آو ات وچھن پن تمام قوم کرنے سی عبادت ام روڈ گوڈنتھی پن بوئے دپنس ہارون تہ کیو ونیامے تہ بیامے نا یمن تھئی نظر تہ کیو گوئی دن بایو میا باسو یم مارن می یم نہ بوزن میون تمس کیا تمس یمو کور یت پور تمس کور کمی تمس سامری موسیٰ علیہ السلام نو سامری بلائے یہ چھوا توجہ چھوا تمس اے سامری یہ تو بولو تم نے کیا کیا تم نے کیا کر میں ان تمام زیورات تمے کریم تمے ترایم سانچس من دج بنو وس تم تہا آو میں پانے سمے مگر میں ونت بس یہ سوال جواب کت کت پوسٹ کرنو تھد کرو ساری سبحان اوت تام وون مے تھی نبی کت پہ کرنائی خدا صوبن کت پہ کرنائی وس بہ دپان سہ نفر کرنا اس نو مسلمان تن کہین بولیے یہ کیسے کیا دبنا تھی موسیٰ پیغمبر اچھے بڑ بار ہسٹری مان سا کیا یم بوٹ کہ سہ بوجھو تھی سہ کت گوٹ تھی بول سامری اوس دپان سامری کون تا دن بوز شور نوز بلا ولد الزنا مول سند پنس یہ کی دپان ام سامری اس پن ماج جنم دتمت اکس گارس من پت موج ام سم ربس آو انصاف تم وون جبریل امینس دپنس امس سامری دد دام ہانا نت مری اتھی دپان جبریل امین اس پت امس پن پر دد دام ہانا چاونا ون ایتس کال سامری ہنا بوڑ گو تب نہ سی موسیٰ پیغمبر بوز بوز یل جبریل ان میں مز تو پرن پر اتے آو میں مز دود تم دود کی نور سے چھ میں یوت گاش کہ اگر جبریل تینشی میں سو بوز نہ یوان میں چھو تم نہ سامری پات تم مز بوز تب میں کیا کو تب نہ یل اوتر تینش آو جبریل سو یمس گورس پر سوار اس کھیزوم چو تیمس سوار ناو تمن بوس پنیو اچھو وچن یت جائی سو سوار اس قدم تراون تت جائی او سبزار پھلی
यथ जाए तम सवर कदम त्रावन तथ जाए सबदार इवन फल जिब्रील सुन सवारी उस बरकत जिब्रील सुन सवारी उस तम सिट उस सबदार इवन फल मे बासियो अत मन छ जिंदगी हि असरा अत मन छ जिंदगी हि तवई चु सबजार फल फल दमन बस बु गो उस तिम ने जायन तोनु तो बुरुक तुलित हे थजल थजल दमन बस बु गो उस तिम ने जायन तोनु तो बुरुक तुलित यल मे एमएस आर्टिफिशियल स्पेसिस पर त्रो तमे बुरुक की बरकत आई एमएस मन की जिंदगी येत न चु खुदा सब डायरेक्ट इंटरफेयर कर न चु वली डायरेक्ट का इंटरफेयर कर हालांकि इजन चु तम सुद मगर यथ पे अकिस मलक सद सवारी पड़ु पे तथ मेच सफर जिंद ग